الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا من يطع الله ورسوله فقد رشد واهتدى ومن يعص الله ورسوله فقد ضل وغوى يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال النبي صلى الله عليه وسلم لا إيمان لمن لا أمانة له ولا دين لمن لا عهد له اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت والطاغوت ويقولون للذين كفروا هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا أولئك الذين لعنهم الله ومن يلعن الله فلن تجد له نصيرا ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب
کیا تو نے دیکھا نہیں ان لوگوں کو اے پیغمبر جن کو کتاب کا ایک حصہ پہلے دیا گیا تھا، یؤمنون بالجبت والطاغوت، وہ جبت اور طاغوت پر یقین رکھتے ہیں، وَيَقُولُونَ لِلَّذِينَ كَفَرُوا، اور وہ کافروں کو کہتے ہیں هَؤُلَاءِ أَهْدَىٰ مِنَ الَّذِينَ آمَنُوا سَبِيلًا، کہ یہ لوگ ایمان والوں کی نسبت زیادہ ہدایت یافتہ ہیں، أُولَٰئِكَ الَّذِينَ لَعَنَهُمُ اللَّهُ، یہی لوگ ہیں جن پر اللہ نے لعنت اور پھٹکار کی ہے، وَمَن يَلْعَنِ اللَّهُ فَلَن تَجِدَ لَهُ نَصِيرًا، اور جن پر اللہ تعالی لعنت کرے کان کھول کے سنو، ان کا کوئی مددگار نہیں ہوگا۔ صدقت ربنا العظیم۔ ہر قسم دی حمد و ثناء، تعریف و ستائش دے لائق اللہ ملک العلام ذوالجلال والاکرام دی ذات ہے۔ ان گنت اور بے شمار درود و سلام اور آداب و اکرام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات محترم دے واسطے، اس دے بعد جتنے بھی اللہ دے نیک برگزیدہ بندے اس دنیا کائنات تے آئے، واپس گئے، زندگی ایمان اور اللہ رسول دے حکمہ دے مطابق گزاری، اور اس دار فانی نو آخر چھوڑ گئے، اللہ دے کو دعا ہے اللہ رب العزت اپنی کرم نوازی رحمت دے نال انہاں نو اور پیغمبراں نو رسولاں نو انہاں دے سچے متبعین نو اپنی جوار رحمت دے اندر اللہ مقام نصیب فرمائے، جب تک اللہ سانو زندگی بخشے ایمان و اسلام تے، جدو موت آئے ایمان و اسلام تے، اللہ سانو سب نو بھی موت نصیب فرمائے۔ میرے قابل صد احترام بھائیوں، معززات، محترمات دینی بہنوں، آج 11 ذوالقعدہ 1441 ہجری اور 2020 دے ماہ جولائی دی 3 تاریخ دا جمعۃ المبارک ہے۔ سلسلہ تفسیر القرآن سورہ النساء دی آیت نمبر 51 نمبر آیت تو میں اپنی گزارشات دا آغاز کرن دا ارادہ رکھنا بتوفیق اللہ الرحمن۔ اللہ کو دعائے اللہ ساری مدد فرمائے۔ الم تر الی الذین اوتوا نصیبا من الکتاب، جو لوگ کہ جنہاں نو اسی کتاب عطا فرمائی، مراد یہود نے، یؤمنون بالجبت والطاغوت، ان بدبختاں دا حال یہ ہے کہ وہ جبت اور طاغوت تے ایمان رکھ دے نے، وَيَقُولُونَ لِلَّذِينَ كَفَرُوا، اور کافران دے متعلق انہاں دا خیال ہے کہ هَؤُلَاءِ أَهْدَىٰ مِنَ الَّذِينَ آمَنُوا سَبِيلًا، کہ اے لوگ زیادہ ہدایت یافتہ نے مسلمانہ دی نسبت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور انہاں دے پیروکار صحابہ دی نسبت ایک کافر زیادہ چنگے نے، ہدایت والے نے، انہاں دا ایمان چنگا ہے، معاذ اللہ استغفر اللہ۔ میرے قابل قدر بھائیوں،
جبت اور طاغوت تے ایمان لے آنا، اللہ سبحانہ و تعالی نے یہودیاں دی خصلت بد بیان کیتی ہے۔ صحیح البخاری کتاب التفسیر دے اندر جبت تو مراد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں مروی جو ہے جادو، اور طاغوت تو مراد شیاطین امام بخاری نے تفسیر بیان کی تھی۔ جبت تو مراد جادو، ٹونا، الٹے پلٹے منتر شنتر، اور طاغوت تو مراد شیاطین نے، یعنی انہاں لوگاں دا جادو منتر دے اوپر یقین ہے، اور ان بدبختاں دا شیاطین دے اوپر بڑا کامل یقین ہے۔ افسوس دے نال کیا جاندا ہے کہ یہ چیز مسلمانہ دے اندر بھی بہت زیادہ آہستہ آہستہ در کر دی چلی جا رہی ہے کہ بہت سارے لوگ تویز دھاگا، چھلا کڑا او دے اوپر یقین رکھ دینے، جی فلاں درگاہ تو ہی لے آندا ہے، اے کڑا میں جدوں دا پایا میریاں بیماریاں دور ہو گئی ہیں، آ چھلا میں جدوں دا پایا میری بواسیر لبی نہیں، اے دے نال میرا فلانا مسئلہ حل ہو گیا، اے کم کرن دے نال میرا فلاں معاملہ سیدھا ہو گیا۔ اللہ اکبر، یہ ہے جادو ٹونا اور شیاطین۔ بعض نے کالا پیلا علم کر دینے، ان شیطانی علوم دے پیش نظر انہاں دے روابط ہوندے نے جنات دے نال، شیاطین دے نال، او دے ذریعے وہ کم کروائے جاندے نے۔ کچھ اللہ دی طرفوں امتحان، جس طرح مسیح دجال نو اللہ تعالی نے کچھ اختیارات دینے نے، تواڈے امتحان دے واسطے ہوشیار رہنا، تواڈا امتحان ہونا ہے۔ جس ویلے دجال آئے گا تو اس ویلے انہیں بڑے کرتب دکھانے نے، حتیٰ کہ آسمان نو کہے گا بارش برسات، آسمان تو مینہ بھی پین لگ پائے گا، زمین نو کہے گا اپنی انگوریاں روئیدگی اگا، تے زمین ہراول سرسبز و شاداب ہو جائے گی، فوری طور تے او دی اطاعت دے اندر اوتھے کھیتیاں اگ پین گیاں اور سٹے لگ جان گے، حتیٰ کہ مردے نو ایک بندے نو قتل کر کے او دے سر تے آرا رکھ کے 2 لخت کر دیتا جائے گا، مومن ہوئے گا۔ جس ویلے او مومن نو 2 پھانگ کر کے ایک دھڑ دا حصہ ایک سائیڈ تے دوسرا دوسری سائیڈ تے دجال وچ ٹہلے گا، انہاں دے درمیان او دے جسم دے 2 پارٹ دے درمیان شیطان دجال ٹہلے گا، اور لوگاں نو کہے گا انہوں اگر میں زندہ کرا تے پھر میں نو رب منو گے، کوئی شک تو نہیں رہے گا؟ لوگ کہیں گے اسی مننا گے، وہ کہے گا چل میرے حکم دے نال زندہ ہو جا، وہ نوجوان دے دونوں پارٹ جسم دے مل جان گے اور وہ زندہ ہو جائے گا۔ زندہ ہو کے وہ مومن ایک بات کہے گا، او لوگو پہلے اگر کوئی تھوڑا بہت شک سی، ہن پک ہو گیا، یقین ہو گیا کہ دجال جے، دجال دجل دے وچوں ہے، دجل کہندے نے ملمہ ساز نو، فریبی نو، دجال بہت بڑا فریبی ہوئے گا۔ اللہ تعالی دے بندیو اے دے شر تو بچنا ہو، مومن کہے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سانو اپنی زندگی مبارکہ دے اندر کئی 100 سال پہلے دس دیتا سی، اے واقعی انہیں اوہی کم کر کے دکھایا ہے، اور او دے متھے تے کافر بھی لکھیا ہوئے گا، گدے تے سوار ہوئے گا، ایک اکھو بالکل کانا بند ہوئے گی، ایک اکھو دی کھلے گی نہیں، ممسوح العین، دوسری اکھ دا ڈیلا باہر نکلیا ہوئے گا، جس طرح انگور دا دانہ ہوندا ہے اس طرح او دا پھولا، ڈیلے دا پھولا بنیا ہوئے گا، پھلیا ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا یاد رکھو ہر نبی نے دجال دے شر دے کولو بچایا، ڈرایا اپنی اپنی قوماں نو، میں بھی ڈرا رہا، اور کسے نبی نے نشانی نہیں دسی جڑی نشانی میں دس کے جا رہا۔
کہ اکھوں کانا ہوئے گا متھے تے کافر لکھیا ہوئے گا. ہر مومن پڑھیا ہوئے یا ان پڑھ ہوئے وہ پڑھ لے گا, گدے تے سوار ہوئے گا. یاد رکھو تہاڈا رب کانا نہیں جے, سب تو بڑی نشانی نبی پاک نے فرمایا تہاڈا رب کانا نہیں جے, کانا نہیں جے, کانے دے شر دے کولوں بچنا. یاد رکھیے گا اللہ دے سوا بدبخت جتنے بھی آئے وہ سارے جھوٹے رہے, جھوٹے زندہ رہے, جھوٹے مرے. اگر مرے اللہ سبحانہ و تعالی ہی سچے رب نے چاہے کو ہوا دے اندر اڑ کے دکھائے, پانی دے اتے سکے پیری نہر پار کردہ نظر آئے, اگ دے انگارے پھڑ پھڑ کے کھائے, انہوں سچا نہ مننا, او دے تے یقین نہ کرنا, کسے دجل دے اندر نہ آنا, کسے دے فریب دے اندر نہ آنا. یاد رکھو اللہ سبحانہ و تعالی ہی وحدہ لا شریک نے, کوئی چاہے 12 بجے دن دے رات پا دے, کوئی چاہے رات دے 12 بجے سورج چڑھا کے بھی دکھا دے, کسے دے اوپر یقین نہ کرنا, سمجھنا ہے جھوٹ ہے. عرش والا رب ہی سچا ہے جیڑا میرا خالق و مالک ہے. اور یاد رکھیے گا اکو بندے نو قتل کر کے زندہ کرے گا, اے نہیں جدوں چاہے اکو بندے نو. جس ویلے وہ مومن کہے گا اور لوگوں میرے بعد کسے نو قتل نہیں کر سکے گا, یہ جھوٹا دجال مکار ہے, ان غصہ آئے گا, مشتعل ہوئے گا دجال کہ یہ حالے بھی بول رہے ہیں میرے خلاف, کہے گا انہوں پھڑ کے چیر دیو, او دا ایک بال بھی نہیں کٹیا جائے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا. پھر زندہ نہیں پھڑے گا, کہے گا انہوں پھڑ کے جہنم چ سٹ دیو, او دے ایک جانب اگ ہوئے گی, او دے اندر سٹ دے گا, گرا دے گا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو او دی نار اللہ تعالی دی جنت گلزار ہوئے گی. یاد رکھنا جنہوں اگ چ سٹے گا وہ سمجھے رب دی جنت چ سٹے گا, جنہوں اپنی جنت دے اندر داخلہ دے گا سمجھ لو اللہ دی جہنم ہوئے گی. ہوشیار رہنا, ہوشیار رہنا. پیغمبر کائنات علیہ السلام نے فرمایا بہت بڑا فتنہ میری امت دے اندر ادا ہوئے گا. اج چھوٹے دجال بہت سارے آ رہے ہیں, بہت سارے چھوٹے چھوٹے دجال, جتنے جادوگر نے کرتب دکھاندے نے, جتنے چھوٹے چھوٹے دجال نے حادی صفائی دکھاندے نے, انہوں کرامات دا نام دیندے نے. تیرا ہے کم ہو جائے گا, تیرے گھر بیٹا ہو جائے گا, تیرے گھر اولاد ہو جائے گی, جی کتوں خیر نہیں پئی, میں ایتھے آئی ہاں مینوں ایتھوں خیر پئی. وہ یاد رکھیے گا دجال نے اور اللہ نے امتحان ہے. جس طرح انہوں اختیار دیتا کہ آسمان نو حکم دے گا تو بارش تک برسائے گا, زمین نو حکم دے گا رویدگی اگائے گی, انہوں اللہ نے اختیار دیتا ہے, وگرنہ وہ ایک ٹکے دے اختیار دا مالک نہیں. یاد رکھیے گا وہ تے اپنے پیشاب دا بھی مالک نہیں کہ انہوں جدو چاہے آئے, جس ویلے چاہے روکنا تے رک جائے. ہاں کسی نو تیز پیشاب آیا ہوئے, پخانے دی حاجت ہو رہی ہوئے, کوئی ڈک سکتا ہے؟ یہ دجال بھی نہیں اپنے آپ دے اتے کنٹرول کر سکتا. یہ اللہ نے انہوں عارضی اختیار دیتا ہے تو اڈے اور میرے جیسے دے امتحان لین دے واسطے کہ انہوں دے ایمان یقین دا امتحان اللہ لوے کہ میرے تے کنے کو پکے نے. کوئی ڈگڈگی بجانے والا اور مرلی بینسری بجانے والا کیا وہ دے پیچھے مداریاں دے پیچھے تو نہیں لگ جاندے؟ انہاں دا اللہ تے یقین ہے کامل. یہ صرف امتحان دی خاطر اللہ اس طرح کرے گا. اج بہت سارے یہودی تو بس سارے, بہت سارے نہیں بلکہ سارے یہ دے اوپر یقین رکھ دینے اللہ ماشاءاللہ. بہت سارے عیسائی جو ساڈے یہودی ایتھے موجود نہیں, عیسائیت ایتھے موجود ہے پاکستان دے اندر اقلیت شہری نے. کتنے ہی عیسائی ایسے نے جڑے کالے پیلے ٹونے جادو جنات دا علاج کر دینے, اور مسلمانہ دیاں عورتاں اہل سنت والجماعت, سونا نام تے سونے لوگ, اہل سنت والجماعت کتنا پیارا نام, وہ دی بھی لاج نہیں رکھ دے, وہ دے تے بھی مٹی مل کے سٹ کے عیسائیاں دی اگے جا کے بیٹھ کے انہاں دے کولو اپنے معاملات حل نکلوان دے. الم تر الی الذین اوتوا نصیبا من الکتاب یؤمنون بالجبت والطاغوت.
اے لوگ نے جڑے جبت اور طاغوت دے اوپر ایمان رکھتے ہیں، جادو ٹونیاں تے اور شیطانی کرتب دے اوپر انہاں دا یقین ہے، اللہ دی ذات دے اوپر انہاں دا یقین نہیں۔ امام اسماعیل بن حماد الجوہری رحمہ اللہ تعالی الصحاح دے اندر لکھ دے نے کہ لفظ جبت بت، کاہن، جادوگر، نجومی انہاں دے واسطے بولیا جاندا ہے۔ میں کہنا تاگا، کڑا، چھلا، اس قسم دیا چیزاں جتنیاں بھی او دے اوپر کوئی یقین رکھے او دا سمجھو جبت دے اوپر ایمان اور یقین ہے۔ اہل حدیث الحمدللہ، سچا مسلمان الحمدللہ، قرآن و سنت دا حامل اور عامل الحمدللہ مومن کدے چھلا نہیں پوندا کہ اے میرے نفع نقصان دا مالک ہے، کدے تاگا نہیں انہیں پایا کہ اے میرا نفع دے گا نقصان ہٹائے گا، اے دے نال میریاں بیماریاں دور ہون گیا، نہ وہ کنا چمرکیاں پوندے، نہ انہوں نے کسی قسم دا کڑا پایا۔ مومن نہ تو پاک اور بری ہوندا ہے۔ یاد رکھو اگر کسی نوجوان نے دیکھا دیکھی یہ کم کیتا ہے اتار کے پرا سڑ دیو۔ یاد رکھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جن نے تاگا، چھلا، کڑا، تعویذ وغیرہ پایا اللہ تعالیٰ انہوں او دے سپرد کر دیندے نے، او دا گویا اللہ دی ذات دے اوپر ایمان نہیں رہندا۔ یار بیماری آئے گی تو کیا ہوئے گا؟ محمد کریم نو بیماری نہیں آئی صلی اللہ علیہ وسلم؟ ایوب علیہ السلام 18 سال بیمار نہیں رہے، کی ہویا؟ مومن نے، او مومن ہو تو مومن بنو، اللہ دی ذات تے یقین رکھو۔ کیا ایوب علیہ السلام نے کتوں تاگا کرایا سی؟ کوئی انہاں کڑا کو چھلا پایا سی؟ کسے چوڑے کل، کسے عیسائی کل، کسے یہودی کل، کسے بے دین کل، کسے بد دین کل، یہ اللہ دے نبی ہم کراؤن واسطے گئے سن؟ یار اپنے پاس شمع کافوری کے ہوتے ہوئے بھی فقیروں کی جھونپڑیوں میں جا کے ٹوٹے دیے لیتے ہو، مانگتے ہو؟ تمہارے پاس قرآن مجید جیسی دولت ہو اور تم جاؤ ان چوڑوں کے پاس، ان یہودیوں کے پاس، ان شیعوں کے پاس، ان رافضیوں کے پاس جو تمہارے نبی کے بھی دشمن، اہل بیت کے بھی اندر سے دشمن اور صحابہ کے بھی ہو دشمن اور تبرہ کرنے والے ہوں، ان کو جا کے کہتے ہو ہمیں شفا دے دے۔ رب کے دشمن، رسول کے دشمن، دین کے دشمن، اور شفا اللہ نے ان کے پاس رکھی ہوئی ہے۔ اور یہ سب دجال دجل ہے۔ اگر عارضی فائدہ ہوتا ہے تو مت ایمان رکھو، اس فائدے کو لات مار دو، اس کو ٹھوکر مارو اپنی جوتی والے پاؤں کی، ننگے پاؤں کی بھی نہیں، اور مسل کے رکھ دو مجھے اس شفا کی کوئی ضرورت نہیں جس سے میرے ایمان کو خطرہ ہو، مجھے اس دوا کی کوئی ضرورت نہیں جس سے میرے یقین کو خطرہ ہو۔ میں ایسی شفا اور ایسی اولاد، ایسی خوشحالی نہیں چاہتا جس سے میرا اللہ ناراض ہو جائے، جس سے میں محمد رسول اللہ کا نافرمان گردانا چاہوں۔ میرے بھائیوں، میری معززات، محترمات دینی بہنوں، جناب کا بحبار یہودیاں دے عالم دین مسلمان ہو چکے سن، تورات دے حافظ اور عالم سن۔ میرے پیارے بھائیوں ذرا توجہ دے نال سننا میری باجیوں بہنوں، فرماندے نے میں جدو آیا تے یہودی اس قدر تلملائے، اس قدر میرے دشمن بنے، اس قدر میرے خلاف انہاں میٹنگاں کیتیاں، اگر میرے کول اے 2-3 کلمے نہ ہوندے تے یہودی جننے بڑے جادوگر نے میرے تے نہ ہٹ ہٹ کے وار کیتے، ہٹ ہٹ کے میرا نقصان کرن واسطے کوشاں ہے۔ جس قدر بڑے بدبخت جادوگر نے اگر میں یہ کلمے نہ پڑھدا ہوندا انہاں نے مینوں کھوتا بنا کے کھبی پا کے میرے اتے چڑھ جانا سی۔ اٹھاؤ مشکاہ شریف، یہ موجود انہاں دا قول کہ انہاں مینوں گدھا بنا کے میرے تے سوار ہو جانا سی۔ میں اللہ تعالیٰ دے پاکیزہ کلمے پڑھدا رہا اور انہاں دے شر تو اللہ نے مینوں بچا کے رکھیا۔ شر آوندا سی ٹکرا کے واپس چلا جاندا سی، ناکام واپس لوٹدا سی۔ وہ کلمات کیا نے وہ بھی سن لو۔ اعوذ بکلمات اللہ التامات من غضبہ وعقابہ وشر عبادہ وہمزات الشیاطین وان یحضرون۔
یہ کلمات سے اے اللہ میں تیری پناہ دے اندر آنا تیرے پاکیزہ کلمات دی برکت دے نال، پاکیزہ کلمات دی برکت دے نال، من غضبہ تیری اپنی ناراضگی، تو بھی ناراض نہ ہونا، تیرے پاکیزہ کلمات دا واسطہ دے کے کہنا اپنی ناراضگی کو لو مینوں بچانا۔ اللہ ناراض ہو گیا، رب ناراض تے جگ ناراض۔ وَعِقَابِهِ اللہ مینوں اپنی سزاواں دے کولو، اپنے عذاباں دے کولو، اپنی گرفت دے کولو بھی بچانا، ناراضگی کولو بھی بچانا تے پکڑ کولو بھی بچانا۔ وَشَرِّ عِبَادِهِ تے اپنے بندیاں دے شر کولو بھی بچانا۔ کنے پیارے کلمات، اللہ دے بندیوں، رب دی بندیوں، یہ کلمات یاد کرو، یہ پڑھیا کرو صبح شام 3 دفعہ پڑھ لیا کرو۔ کوئی توڑے تے نہ کسے بدبخت انسان دا کوئی شر پہنچے گا، نہ کسے شیطان دا اثر جڑا توڑے اوپر حملہ آور کامیاب ہو سکے گا۔ وَعِقَابِ وَشَرِّ عِبَادِ وَحَمَزَاتِ الشَّيَاطِينَ تے اللہ جڑے جن شیطان نے نا، انہاں چ بھی بڑے بڑے جادوگر تے بڑے بڑے دشمن نے ساڈے، اللہ انہاں دے شر کولوں بھی بچائیں۔ وَأَن يَحْضُرُونَ بلکہ میرے لاگے نہ لگن دیں، میرے قریب بھی نہ آنے۔ امام ابن قیم رحمت اللہ تعالی علیہ انہاں دی کتاب الوابل الصیب من الکلم الطیب، بڑی مارکت الآراء، چھوٹی جی کتاب، او دے اندر ایک واقعہ لکھ دے نے، ایک اللہ دا بندہ سی بزرگ تے نیک، شیطان بڑے او دے کل جانے واپس، شیطان نو ابلیس نے بڑے بڑے ابالیس نو بھیجنا کہ انہوں گمراہ کرو اس بابے نو۔ انہوں نے ایڈی چوٹی دا زور لانا، کئی کئی دن او دے خد جناب حملہ آور ہوندے رہنا، پر ناکام واپس آنا، کہندے نہیں بابا نہیں قابو ہوندا، بابا نہیں قابو ہوندا۔ اللہ اکبر۔ ابلیس نے اپنے بڑے تو بڑے بھیجے، آخر ایک جڑا او دا خاص وزیر سی انہوں بھیجیا، آخری جڑا او دے کول مورا سی نا انہوں بھی چلایا، وہ بھی واپس آ گیا۔ انہیں کہا یار بابا کیوں نہیں گمراہ ہو رہا؟ انہیں کہا وہ 3 واری کلمے پڑھ دے صبح تے شام تے سن لے، تیرا پیو بھی او دے کول جائے نا تے کامیاب نہیں ہو سکتا۔ انہیں نہیں ہو تے دا چلدا ہی نہیں، انجے جیسے لوہے دیاں دیواراں او دے گرد نے، او دے اوپر اثر نہیں ہوندا۔ اللہ اکبر۔ کہندا وہ کلمے کیڑے پڑھدا ہے؟ ابن قیم رحمت اللہ تعالی علیہ وہ کلمے لکھ دے ساڈے فائدے دے واسطے، او کلمات لکھ دے نے تے فرماندے نے آمنت باللہ وحدہ وکفرت بالجبت والطاغوت واعتصمت بالعروۃ الوثقی لا انفصام لها واللہ سمیع علیم حسبی وکفى سمع اللہ لمن دعا ولیس وراء اللہ المنتہى۔ اے کلمے جے بس، آمنت باللہ العظیم وحدہ، میں ایمان لے آیا ایک اللہ دی ذات دے اوپر جو بہت بڑی ذات ہے، میں او دے اوپر یقین رکھنا۔ اللہ دی ذات تے یقین والے پھر قبراں تے نہیں ڈگ دے، پھر مجوراں کول نہیں جا کے انہاں دے پیر چٹ دے، پھر جھوٹے پیراں دے کول جا کے ایمان نہیں برباد کر دے۔ اسی کہنے کچھ کر دے کچھ۔ آمنت باللہ العظیم وحدہ، میں ایک عظمت والے رب دی عظمت تے، وہ دی حکومت تے، وہ دی اقتدار تے، وہ دی سلطانی بادشاہت تے ایمان لے آیا۔ وَكَفَرْتُ بِالْجِبْتِ وَالطَّاغُوتِ، میں جبت و طاغوت دا کفر کیتا۔ اس آیت دی اندر بھی ہے نا، أَلَمْ تَرَ إِلَى الَّذِينَ أُوتُوا نَصِيبًا مِنَ الْكِتَابِ يُؤْمِنُونَ بِالْجِبْتِ وَالطَّاغُوتِ، اللہ دی کتاب تے ایمان لے آن والے انہاں دا کرتوت ہے نے کہ جبت و طاغوت تے ایمان رکھ دے نے۔ کفرت بالجبت والطاغوت، میں جبت و طاغوت دا منکر۔ واعتصمت بالعروۃ الوثقی، میں ایک مضبوط کڑے نو تھام لیا
مضبوط کڑے نو میں پکڑ لیا واعتصمت بالعروۃ الوثقی لا انفصام لها، ہے جڑا ایمان دا کڑا میرے ہاتھ دی اندر آ گیا رب دا قرآن، انہیں کدے ٹوٹنا ہی نہیں، میں انہوں چھڑنا ہی نہیں، میرے ہاتھوں چھٹنا نہیں تے انہیں کدے ٹوٹنا نہیں۔ واعتصمت بالعروۃ الوثقی لا انفصام لها واللہ سمیع علیم، میرا رب سندا بھی ہے، میرا رب جاندا بھی ہے۔ حسبی وکفا، من وہی اللہ کافی، ولیس وراء اللہ المنتہا، تے مکیوں پرا اجاڑے اللہ تو پڑا گمراہی ہے، مینوں ادھر جان دی ضرورت ہی نہیں، میں اپنی اللہ تعالی دی حصار اور پناہ دی اندر، ولیس وراء اللہ المنتہا۔ انہیں کیا بابا جی اے چند کلمے پڑھدا جے او دے تے کسے دا حملہ وار چلدا ہی نہیں۔ میرے بھائیو سانو یہ آندے ہی نہیں کلمے، سانو گانے آندے نے، سٹوریاں آندیاں نے، سانو جناب گلاں بڑیاں آندیاں نے، چگلیاں بڑیاں رج رج کے کر جاننے ہاں، جھوٹ سانو ایک تے ملی مچھی طرح تلک کے نکلنا، ڈائی دینا، دھوکھا دینا، تھول پاؤنا، فراڈ کرنا، کسی نو گولی کرانا، کسی نو کیپسول دینا، اے سانو فن بڑے سکھا دیتے نے معاشرے نے، مگر بے نصیبی دا عالم یہ ہے کہ سانو یہ پناہ دے کلمے نہیں آندے جنہاں نے سانو شیطان دے کولوں، ساڈے دشمناں دے کولوں، شریر لوگاں دے کولوں، شیطان جنہاں دے کولوں جنہاں نے بچانا سی، او کلمے سانو آندے ہی نہیں۔ تے سکھ لو، ٹائم ہی نہیں ملتا، بڑی بڑی کوشش کیتی ہے قرآن پڑھ لئیے پر ٹائم ہی نہیں آفجی ملتا، قسمیں ٹائم ہی نہیں لبدا۔ ٹھیک ہے رب نو میں کہنا کہ قسمیں ٹائم ہی نہیں سی ملتا، اللہ نے کہنا چل پھر تیرا ٹائم اج میں پورا کرنا ہی تھا۔ اور دوستو بھائیو میری معززات دینی بہنوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسند احمد ابن حنبل ابن کثیر دے اندر حدیث، ان العیافۃ والطرق والطیر من الجبت، یاد رکھو یہ زائچے نکالنا، لکیراں لاؤنا اور یہ فائلہ کڈنیاں اور بدشگونیاں لینیاں، یہ سارے دا سارا کم جبت دے وچوں جے شیطانی کم جے جادو ہووے ٹونا ہووے، یہ سارے دے سارے اکو کیٹیگری اکو نسل دے کم نے۔ اسی سویرے نکلے آئے تے بچے نے امی نے کیا ویکھ ابا چلا گئے کہ بھج کے جا، ذرا آواز ماری، میں نے یاد آیا کم کہنا ہے، انہیں بھی جو بو سور دیا سرا تیرا بیڑا ترجا، تینوں منع کنی وری کیتا، میں جدو کروں نکلا میں نے آواز نہ پیچھو دیا کرو، تینوں بھی نہیں ماتا کی آگے سارا کو ٹوپی لائی ٹھا ماری بہ جاتا ہے، جاندے نہیں ان خیر نال پیچھو آواز دیتے ان کام ہی نہیں ہونا ہے کہ نہیں یار، کس قدر گری ہوئی بات سوچ کہ جی پچھوں کو آواز دے دے تے پھر کم نہیں ہوتا، یہ بری فال لئی جاندی ہے۔ میاں جی ذرا سودا دینا، ابو گیا ہے تے ہونے آندا ہے نا تے میں پیسے دے جانا تانوں، امی کہندی ہے کہ دے دو دودھ دہی دے دو، ڈبل روٹی دے دو، ناشتہ سویرے بونی دا ٹائم ہے، چل نور پیر دے ویلے سے ادھار نہیں کردے ہوندے، نکل۔ اور لوگوں یہ جبت ہے، یہ شیطانی کم نے، یہ سارے دے سارے رب رحمان دی دشمنی ہے، جنہوں اللہ تعالیٰ فرمان دے یؤمنون بالجبت والطاغوت۔ سویرے نور پیر دے ویلے جھوٹ نہیں بولنا، گل سچی کرانگا سیدھی بھئی سورج پیر نے چڑھایا، کیڑا نور پیر ہے جنہیں سورج چڑھایا؟ سویر دا اودا ویلا ہو گیا، باقی جدو کڑک دی دھوپ وجے جناب ٹونیاں سڑن پیر جلن، او رب دا ویلا تے ٹھنڈا ویلا پیر دا، فٹے منہ ایسی سوچ دا۔ یؤمنون بالجبت والطاغوت، جاندہ کالی بلی لنگ گئی ہے ہونے کام ہونا آیا، میں جدو کروں نکلا گلی جو میں نے ادو ہی پتہ لگ گیا سی کام نہیں میرا ہونا، میں نہیں ملنا، نکام ہی پھیرا پینا، تو اوہی ہویا۔ اللہ نے فرمایا بدبختہ میں تے تیرا امتحان لیا سی، تیرا میری ذات تے یقین ہے کہ او دے اتے یقین ہے، جا پھر بلی لنگے کم نہیں ہوندا تے بلی نہ لنگے سارے کم ہو جاندے نے۔ کیسے سوچا سویرے ادھار نہیں جی بی بی بیچاری چلی گئی کہ ویر میں تیرے کو سوٹ لینے ہیں، میں وٹانا ہے سوٹ، یہ مینوں پسند نہیں ہویا، بی بی پچھلے ٹائم آئی چک کے وہ اگے سٹ دینا، پچھلے
سویرے سارا دن میں ہوئی کام کرنا ہے. اگر میں یہ سوٹ چینج کر لیا, یہ سودا میں بدل دیتا, سارا دن یہ ہوئی لگا رہے گا کام. لا حول ولا قوت الا باللہ. بونی دے ٹائم تے ادھار نہیں دینا. یہ مسلمان ہے کہ کھتری دی دکان ہے؟ شرم والی بات ہے. صبح صبح نیکیاں کر, پلا لے, دل جت, کسے دی دعا لے, تو سویرے سویرے کھتری بن کے اپنی ہٹی تے بیٹھا ہے. اللہ دا قرآن کہندا ہے یہ لوگ بڑے بدبخت سن. یؤمنون بالجبت والطاغوت. بیبیو تسی ناراض ہو جاندیاں جے ان بدبختاں دے نال نہ رلنا. نند دے نال لڑ پئی تے پیکے گئی, اپنی ماں نو لے کے بابے کول گئی, جا کے جناب 125 روپیہ دیتا انہوں کہ ایہو جا کر دے کہ بس ایدہ ناس ہی ہو جائے. بابا کہندا فکر نہ کر, میں ہو جا کرانگا کہ تیرے سامنے تڑپ تڑپ کے مرے گی. لا حول ولا قوت الا باللہ. وہ تے مر جائے گی تے جان چھٹ جائے گی, انہیں تے صبر کر لیا تے رب اجر دے دے گا. مر گئی تڑپ تڑپ کے مر گئی, صبر کی رب دی رضا تے رہی, اللہ انہوں جنت دے گا. تے مارن والی ہے یاد رکھی, تینوں دے تیرے پیر نو رب نے اوتھے سٹنا ہے کہ تڑپ دے جہنم دے اندر ساری زندگی گزر جائے گی, موت بھی نہیں آئے گی, جان خلاصی بھی نہیں ہوئے گی. وہ بی بی آئی میرے پیغمبر علیہ السلام دے کولا کے عرض کر دی, محبوب من صلی اللہ علیہ وسلم میں بیماراں, انی اسرعو بعد کشف, مینو دورہ پہندا ہے پھر مینو ہوش نہیں رہندی, میں ڈگ پینیاں اور میرا سطر بھی کھل جاندا ہے, میں ننگی ہو جانیاں. اللہ دے پیغمبر ادعو اللہ تعالی ان یشفیانی, رب کولو ہاتھ چک کے دعا کر دیو سونیو کہ اللہ مینو شفا عطا فرما دے. مینو جس ویلے شفا مل جائے گی اللہ دے پیغمبر میرا سطر بھی ڈھانپیا رہے گا اور پریشانیاں ختم ہو جان گیا, میرے لیے شفائے کاملہ دی دعا. آپ علیہ السلام فرماندے نے ان شئتی دعوت اللہ تعالی ان یشفیہ کی, اگر تو چاہے تو میں دعا کر دینا, مینو بڑی امید ہے اللہ تینو تندرستی بھی عطا فرما دے گا, دکھڑے کٹ جان گے. وَإِن صَبَرْتِ فَلَكِ الْجَنَّةِ, تے جے تو صبر کر لویں اس مصیبت نو نال نال چل دیاں رہن دے میں, تے اللہ تعالی دی تقدیر تے راضی رہیں, رضا بالقضاء کر دی رہیں. میں دعویٰ کرنا وعدہ کرنا قیامت دا دن ہوئے گا, اللہ اس تکلیف تے صبر دی وجہ تو تینوں جنت عطا فرمائے گا. یہ میری ذمہ داری ہو. فَلَكِ الْجَنَّةِ, یہ بی بی کی کہندی ہے, یہ نہیں کہندی کل کنے ویکھیا ہے جنت, کنے سونیاں ویکھیا ہے, ایتھے مرنیاں بھی دعا کر دے پرا نہیں. ہو بی بی سوچ کے کہندی ہے اللہ دے پیارے پیغمبر میں صبر کرنی ہوں, تسی گواہ ہو جاؤ, میں اس شفا یہ دعا یہ شفا نہیں لانگی, میں صبر کر رہی ہوں. پیارے پیغمبر پر ای نہیں کو دعا کر دیو, آتا کشف میرا سطر کھل جاندہ ہے, دعا کر دیو میں کم از کم برہنہ تے نہ ہویا کراں. اس ندامت اور اس بے عزتی دے کولو تے میں بچاواں. میرے پیغمبر علیہ السلام نے دعا کی تھی, آپ نے فرمایا جا اللہ تیرے پردے قائم رکھے گا. او دے بعد انہوں دورے پہندے سن. فتح الباری دے اندر لکھیا, بخاری دے حاشیے تے بھی لکھیا, اینو بی بی نو باز دا کہنا جنات دا اثر سی. تے سمجھ بھی تھوڑی جی ہوندی ہے کہ یار بیماری دے نال بے ہوش ہونا یہ تو کرینے قیاس ہے, مگر سطر کیوں کھولدا سی؟ او جنات دا سطر بھی ننگا کر دیندے سن. انہیں دعا کروائی, او دے بعد انہوں دورے پہندے سن, پر کدے ننگی نہیں سی ہوئی. جس ویلے بوڑھی جی عورت جایا کر دی سی, ایدیاں گلاں تے چھائیاں دے کالے داغ سن. صحابہ ایک دوسرے نو دکھایا کر دے سام, ادھر اگر کوئی جنتی عورت جاندی دیکھنی ہو, او کالے جرنگ دی بی بی جڑی جا رہی ہے محترمہ, یہ جنتی عورت ہی. میں کول سجدو پیارے پیغمبر دے پاسے حاضر ہوئی, آکے انہیں کیا سی دعا کرو اللہ میں نو شفا دے دے, عرش والے رب میں نو اس مصیبت تو نجات دے دیں. آپ نے فرمایا اگر تو صبر کریں تے رب تینو جنت عطا فرمائے گا. یہ ادوں دی صبر کر دیجے, یہ جنتی عورت جے محمد دے جنت دے زامن نے. تسی انہا فالاں لے پاسے توتیاں کلو پڑیاں, اے قسمت
संडे मैगजीन लिया, मेरा सितारा केड़ा है, मैं भी वेखा मेरी किस्मत केड़ी है। और लोगों सब शैतानी काम ने जिदे ऊपर बीबीओ तुसी कराओगी, तुहाडी सस होवे, तुहाडी जठानी होवे, तुहाडी नंद होवे, या कोई दरानी होवे, या कोई महल्ले दी हमसाई होवे, जिदे खिलाफ तुसी कराया तुहाडा बेड़ा गर्क, तुहाडा बेड़ा गर्क, तुहाडा बेड़ा गर्क, ओदा बेड़ा गर्क होएगा। ते डुबकी ला के इधर डूबे उधर निकले, उधर डूबे इधर निकले, इथों अगर डूबेगी जन्नत जान नहरां दे विच निकलेगी, पर तुहाडा बेड़ा ऐसा गर्क होएगा, ऐसी डुब हो गया जिस वेले तुसी जादू करवाया, टोना करवाया, किसी का नुकसान किया, सीधा जहन्नम के अंदर जाके निकलोगियां। और इन्नियां बड़ियां बड़ियां दीवारां होंगियां कि उत्थे जहन्नम के अंदर पे हुए काफिर दे। मेरे वाल देखना, नबी पाक ने फरमाया ए कन्ना दी लो ते मोढा, ये किन्ना को फासला है, अपना ही हाथ रख के चप्पा कु दा फासला, ए कन्न दी लो ते मोढा ए 2-4 इंच का फासला है। आपने फरमाया काफिर जदों जहन्नम जाणगे उन्हां दा पता कितना जुस्सा होवेगा। ए कन्न दी लो ते मोढा 70 मील चलता रहे घोड़े ते बह के ते ए खत्म नहीं होएगा। एडा वड्डा अल्लाह जुस्सा देगा ताकि जहन्नम च बहुत ही थां घेरे तो बहुत ही अग इनू लगे। अस्तगफिरुल्लाह। ये भी बड़े जवाब देंदी सी, ये भी बड़े कई बदबख्त ऐसे ने, ऐसियां ने, अल्लाह माफ फरमाए, उन्होंने 4 दिन औलाद नहीं हुंदी ते जठानी घर बच्चे हुंदे ने माशाअल्लाह, ते वो कहंदी एदे बंद हो जान, एदे ना होन, एदा नुकसान होवे, मैनू मिले ना मिले एदा ना रवे, ओ ए जे हसद, ए जे कमीनगी, मैनू मिले ना मिले एदा ना रवे। वो कहंदा लै तू इत्थे ना अपने पैर दी जुत्ती चढ़ा के ना ओदे जनाब घर चली जाई, 1.25 महीना नहाउण तो पहले पहले ते 1.25 महीना नहाउंदे तेनू खबर भी नाल आ जाए कि मुंडा मर गया होता। अस्तगफिरुल्लाह। लांतियां दा कम, काफिरां दा कम, युमिनून बिल जिब्ति व तागूत, जिब्त तो तागूत ते ईमान, जादू टूने ते ईमान। अब्दुल्ला बिन मसऊद रजी अल्लाह तआला अन्हु दी बीवी घर आए ना, तो एक दिन धागा पाया, उन्हें गल च धागा पाया, फरमान लगे ए धागा काहदा पाया ही गल च, अपनी बेगम नूं कहंदे ने, कहंदी ओ फलाना यहूदी है ना मदीने दे अंदर, ओ यहूदी कोलों मैं दम करवाया, यहूदियां दे मौलवी कोलों मैं दम करवाया, मैनू ना असल सिल्लां दी दर्द बड़ी हुंदी, सिर नूं दर्द हुंदी सी ते आराम नहीं सी आउंदा। मैनू हमसाई ने दसिया कि ओदे को लड़िए जा ते जाके धागा करके तेनू देगा ते तेरी दर्द मुक जाएगी। मैनू भी इंज ही हुंदी सही ते मेरी दर्द लभी ने, ते वाकई इंज ही होया जे सरताजे मन, मैं धागा पाया ते जनाब मेरी दर्द खत्म, ते मैं ला के रख देनी है ते दर्द फिर छिड़ पैंदी है, मैं फिर गल च पा लेनी है, दर्द फिर गायब हो जाती है। वो बड़ा कमाल दा दम करदा यहूदी। जनाब अब्दुल्ला बिन मसऊद उठे, लैके ना कैंची ते धागे नूं वढ़ के मरोड़ के परां सुटिया, फरमान लगे अब्दुल्ला बिन मसऊद दे अहल इन शैतानी असरात तो बरी ने, साडा कोई इन्हां दे नाल ताल्लुक नहीं। फरमान लगे सुन, तेरे अंदर वड़िया शैतान जेड़ा दिमाग नूं जाके स्ट्रोका मारदा है, तेनू दर्द हुंदी है, जिस वेले यहूदी काफिर ओदा यार तेनू ओदे कोलों ने भेजा गुमराह करने वास्ते, जनाब ओने धागा दम करके दिता, तू धागा गले दे अंदर पाया, शैतान परा हो गया कि हुण ते मेरे यार दा सुनेहा आ गया कि इनू ना तंग करी। ओ शैताना दे जादूगरां दे नाल रवाबित हुंदे ने, दोस्ताने हुंदे ने। तू जिस वेले उतारिया उन्हें क्या हुण पिछे हो गया खत मेरे यार दा, इस वास्ते मैं भी हमला करा, तू फिर पा लिया, फिर परा हो गया। फरमाया तू क्यों नहीं ये कलिमात पढ़ दी, बिस्मिल्लाहिल्लज़ी ला यज़ुर्रु मा इस्मिही शैउन फिल अर्दि वला फिस समा व हुवस समीउल अलीम। तू क्यों नहीं पढ़ दी अऊज़ु बिकलिमातिल्लाहि ताम्माति मिन ग़ज़बिही व इक़ाबिही व शर्रि इबादिही व हमज़ातिश शयातीन व यहज़ुरून। तू क्यों नहीं ये कलिमात पढ़ दी, अऊज़ु बिकलिमातिल्लाहि ताम्मातिल्लती ला युजाविज़ुहुन्ना जिन्नुन वला इंसुन वला बर्रुन वला फाजिर। अल्लाह ताला दे पाकीज़ा कलिमात पढ़, तेनू अल्लाह ताला अपनी रहमत दे नाल इन्हां शैतानां दे कोलों बचाएगा। बाकी
یہ یہودی ایسے خبیث نے یہودیت دی بگڑی نسل جڑی ہے نا وہ دنیا دے اندر روافظ نے. یہودیت دی بگڑی نسل روافظ نے, سب جادوگر الا ماشاء اللہ. ابو جال دے کول مکے دے اندر انہاں دی میٹنگ دے اندر سالانہ جلسے دے اندر کعب بن اشرف مکے دا یہودی گیا, حیی بن اخطب گیا مدینے دا یہودی, مکے دے اندر اے وی آئی پی مہمان اس کانفرنس دے اندر بلائے. انہاں نے بھی خطاب کیتا, انہاں نے بھی خطاب کیتا. انہاں دا خطاب ابو جال دا کی سی, ذرا توجہ کرنا. جس ویلے آئے نا سٹیج تے بیٹھے ابو جال وغیرہ نے خطاب کیتا, کہنے لگے بڑا پروٹوکول دیتا انہاں یہودیاں نے, کہندے ہا اولائی احبار یہود و اہل الکتاب و اہل العلم بالکتاب الاول. اے کوئی چھوٹیاں شخصیتاں نہیں بیٹھیاں, انہاں یہودیاں والے ہاتھ کر کے ابو جال کمپنی بول رہی ہے. اے بڑے بڑے عالم, پہلیاں کتاباں دے وارث, اصحاب علم, اے بڑے بڑے احبار, فاسالوہم, انہاں نوں ہی پوچھ لو, ادینہم خیر ام دین محمد, انہاں نوں پوچھ لو کیا ساڈا دین بہتر ہے یا محمد دا دین بہتر ہے. انہاں نوں پوچھو. یہ پرانے علماء نے دنیا چ انہاں دا نام ہے کہ مکے والے کافراں دا دین بہتر ہے یا کہ محمد رسول اللہ دا دین بہتر ہے. جس ویلے انہاں دی واری آئی نا تو یہودی مائک تے آ کے کی کہنے لگا, کعب بن اشرف وغیرہ, کہندا بل دینکم خیر من دینہ, بھئی تہاڈا دین محمد دے دین نالوں 100 درجے چنگا جے. تسی حاجیاں دی خدمت کر دے, وہ تسی جناب حاجیاں نو پانی پلاؤ, تسی حاجیاں دے رہن سہن دا انتظام اچھا کرو. وانتم اہدا منہ, تسی محمد دے نالوں زیادہ دین والے جے, دین والے, ہدایت والے. ومن تبع, اور انہاں دے متبعین دے نالوں بھی. اے سن یہودیاں دے ریمارکس محمد رسول اللہ اور تواڈے دین دے بارے دے اندر. امام ابن کثیر رحمت اللہ علیہ لکھدے نے کہ وَيَقُولُونَ لِلَّذِينَ كَفَرُوا هَؤُلَاءِ أَهْدَىٰ مِنَ الَّذِينَ آمَنُوا سَبِيلًا. اس آیت دی روشنی دے اندر کہ کعب بن اشرف وغیرہ نے خوب تقریرہ چھڈیاں اتھے جا کے. اج بھی کتنے خبیث موجود نے دنیا دے اتے, کالے منہ والے, کالے کپڑے والے, کالے دل والے, کالی زبان والے, گندی زبان والے, جڑے بکواس کر دے نے ایڈی ایڈی لمبی زبان انہاں دی منہ چوں باہر لٹکی, اور صحابہ تے تبرہ کر دے نے, صحابہ تے لعنتاں پوندے نے, معاذ اللہ استغفر اللہ. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سی, جس ویلے تسی دیکھو انہاں لوگاں نو جڑے قیامت دے قریب آن گے, یسبونا صحابی, میرے صحابہ نو برا کہیں گے, انہاں دے دین نو برا کہیں گے, انہاں نو استغفر اللہ غلیظ زبان بولن گے. قولوا لعنت اللہ علی شرکم, کہنا لعنت تواڈے شر دے اوپر. میرا پیغام دینا محمد دا صلی اللہ علیہ وسلم. انہوں نے کہنا لعنت تواڈے جمعیاں تے, لعنت تواڈے مریاں تے. اج بھی زبان دراز تازہ ایک کلپ آیا جڑا سیدنا ابو بکر صدیق دیو توہین کردا ہے کہ اللہ دی قسم میری زبان اجازت نہیں دیندی کہ انہیں جو خرافات بکواس زٹلیات جہالت دے تیر چلائے نے اور زبان زہریلی استعمال کیتی ہے, اللہ انہوں تباہ و برباد کرے. کہو آمین. یہ لوگ نے تسی انہاں دے کول یہودیاں عیسائیاں دے کول جانا اپنے کم سدھے. میری والدہ محترمہ اللہ تعالیٰ انہوں نے جنت الفردوس نصیب فرمائے, سب دے والدین نو اللہ جنت الفردوس چا اللہ مقام نصیب کرے. گھر سپارہ پڑھایا کر دیا ہوندیاں سن, بچیاں نے محلے والے نے آنا سپارہ پڑھا. ایک آیا اللہ دا بندہ اسلم دا نا ہے, باہر کھلوتا ہے, چھوٹا جہا دا بچہ اس سپارہ لے کے کچھ دنہ دے بعد آیا, کال چ نلکی دا تاگا تے اگے مٹی دا روڑ, مٹی دا روڑ سمجھ دیو نا, وہ ونگے چبے ادھروں نکلیا ادھروں نکلیا, مٹی دا روڑ, وہ دے وچ موریاں بھی ہوندیاں سن, سوراخ ہوندے سن. اس موری دے وچوں دی تاگا پرویا تے کمیز تو بار بار روڑا ایڈا بڑا انہوں گل چ پایا
تے ہاتھ سپارا پھڑا کے تے آ گیا. محلے دے اندر سلسلے چلتے سن گفتگو دے. تے میں اللہ دی قسم اتنے موجود سا, میرے پاس دی موجودگی دی گل. میری والدہ صاحبہ نے کیا فلانے ادھر آئے نا آ کی پایا آئی گل دے وچ. وہ باہر کھلوتا سی. وہ کہندا آپ السلام علیکم, اینو کچھ نہ کہیں, اینو 10 دن ہو گئے بخار نہیں لین دیا سی جناب, ٹیکے لوا کے باواں بن چھڑیاں ایدیاں, یہ تو بخار اترن دا نا ہی نہیں. یہ فلانا روڈ پیر ہے نا, اتوں جا کے درگاہ تو ایک روڑا لے آندا ہی بڑا اوکھیاں ہو کے وہ گل چپایا ہی, تے کل پرسوں دا ایدا بخار ٹھیک ہویا ہی, تے انہاں نے کہا 7 دن لاؤنا نہیں گل دے وچوں. پیر صاحب نے کہا 7 دن روڑا گل چوں لاؤنا نہیں. وہ روڑیاں تے ایمان یار, استغفر اللہ. رب تعالی دی ذات تے ایمان نہیں, قرآن تے ایمان نہیں, روڑیاں تے انہاں لوکاں دا حال ہے. اللہ فرماندے نے انہاں دا ایمان ہی بڑا کچا ہے. اللہ اکبر. قرآن کہندا ہے جس ویلے کہندے ہاؤلاء اہدی من الذین آمنوا سبیلا, اہل توحید دے کیڑے کر دے, اہل بدعت اہل شر نو جناب داد دین دے. اللہ کہندے اولئک الذین لعنہم اللہ, انہاں دے اوتے میری لعنت, ومن یلعن اللہ فلن تجد لہ نصیرا, تے جدے تے میں لعنت کر دیاں او دا کوئی مددگار ملے گا نہیں جہنم دے اندر. اج لوگ اہل توحید اہل سنت دے خلاف, اہل سنت دے خلاف زبان درازیاں کردے نے, بلکہ میں تو پھر کہنا صحابہ دے خلاف بکواس کردے ہوئے حیا نہیں کردے. اللہ تعالی فرماندے اہل توحید نو گالاں کردے نے, اہل سنت نو برا کہندے نے, انہاں دے مقابلے دے اندر مجوراں نو کھڑا کردے نے, انہاں دے مقابلے دے اندر بے دیناں تے بلکہ بد دیناں نو کھڑا کردے نے, ننگیاں نو کھڑا کردے نے. کہندے نے جی آ تے ولی ہوئے تے اے تے گمراہ ہے جڑا مندا ہی نہیں انہاں نو, اے تے ولیاں نو مندے ہی نہیں, اے تے ولیاں دے دشمن نے. تے آ تے ولی نے استغفر اللہ جڑا ننگا کھلوتا ہے. تواڈے جو کنے کنے ویکھیا ایمان والے تازہ کلپ, بیبیاں بھی نچ رہی نے, تمال پہ رہی ہے, تے پیر الف ننگا نچدا پیا ویکھیا جے. او کسے نے کوئی گواہی دیندا؟ 1 تے 2 تے 3 4 5 6 7 8 ننگا پیر. اللہ دی قسم انہیں انڈرویئر جانگیا بھی نہیں پایا, بالکل ننگا. تے عورتاں بھی نے مرد بھی نے, پورے مجمع دے اندر ننگا نچن دیا. یہ کہندے نے آلے تو ہی تے من دے ہی نہیں. اور بھائیو ولیاں نو تے مننے آ پر ننگے شاہ نو نہیں مندے, ولیاں نو تے مننے آ پر چھوٹے شاہ نو نہیں مندے, ولیاں نو تے مننے آ پر بدماشاں نو ولی نہیں مندے. فرق اینا کو ہے ساڈے مقابلے دے اندر جو انہاں نو کھڑا کر دے, جس طرح یہودی مکے دے کافراں نو محمد رسول اللہ اور صحابہ دے مقابلے کھڑا کر کے کہندے سن آ چنگے نے, انہاں دا دین چنگا ہے, اینا نالو. ادھر مولوی صاحب بھی ارس تے تقریر کرن چلا جاندہ, پیر صاحب بیٹھے نے, مجلس سجی ہے, مولوی نو سٹیج تے مائک پھڑا دیندے نے, مولوی انہاں دیاں جھوٹیاں سچیاں خباستاں کرامتاں بیان کری جاندا. جناب تے نچ دے نے تے با کنگرو انج چھنک دے نے جویں ہوراں نچن ڈیاں نے, جناب تے اس طرح کردے نے, انہاں دے فضائل بیان کردا. او جی کرامت ولی 12 سال تک کھوچ پٹھا لمکیا رہے, لا حول ولا قوت الا باللہ. آ پیر جے تے آ لمکیا جے پٹھا, آ کرامت جے کنہ 12 سال تک. لوگ کہندے واہ بے واہ بڑی بڑی کرامت ہے. وہی الٹا لٹکانا سزا ہے کہ کرامت ہے. انہیں جناب 40 سالاں دے نال 40 سال دا روزہ ایک کوئی رکھ مارے. آہا کیا بات ہے, کیا بات ہے. انہیں 40 وریاں دے بعد ڈوبیاں بیڑیاں تار دیتیاں. بڑی گل ہے جی, بڑی گل ہے جی, ولیاں دی کیا شان ہے. تے مولوی صاحب لیاؤ جی کھانا لیاؤ, لیاؤ نا, لنگر لیاؤ, لنگر لیاؤ. مولوی صاحب دے اگے پرات رکھ دیتی چولاں دی, تو کھا. جنہ چہرے مولوی صاحب بول دے رہا او دی تائید کر دے رہا بھی اے چنگے جے, اے چنگے جے, اے چنگے جے, اے چنگے جے. لوگ ہوندے سن مجمع چ اٹھ کے آ کے پیر دے ہاتھ چمی ہوندے سن, او دے پیراں تے سجدہ کردے سن. کوئی کھلو کے او دے تے نوٹ سٹی, مولوی خالی بیچارہ ڈنگن ڈے آئے. او تینوں لبا کی نوٹ لے گیا ہو, بیعت لے گیا ہو, بڑیاں بندے او دے مرید بن گیا, تو کرامتاں انیاں بیان کیتیاں, سارا میلہ ہو لٹ کے لے گیا, تینوں کی لبی لعنت. اوے لعنت ہی ہے نا کہ شرک دی تائید کردا رہیا.
لوگوں دے ایمان برباد کرتا رہا. اللہ اکبر. اللہ پاک دے کولو دعا کرو اللہ انہاں دے شر تو محفوظ فرمائے. دوستو بھائیو یہ بہت بڑا شر ہے، یہ دی تائید کرنا یہ بھی بہت بڑی بدقسمتی دی بات ہے. تینوں مولوی لبے صرف کلاں دے چھولے میلہ تے لسارا لٹیا انہیں جڑے نسراں بھی مرید ہو گئیاں. جی میرا پیو دا مرید سی، اسی جدی پشتے دے مرید ہاں، اس درگاہ نو منن والے ہاں، ایتھے سی ہر جناب سال شبیل لاؤنے ہاں. میرا ابا اس طرح انہیں بکرے ہر سال دیندا سی، اسی بھی وہ سنت تو زندہ رکھنا. نسلاں گمراہ کر دتیاں تو پھڑ کے ظالماں تے تینوں کی لبا اللہ دا قہر رب دا غضب. تو کہندا رہا ہا اولا یہدا من الذین آمنوا سبیلا. آ جڑے بابی نے نا انہاں نالوں آ چنگے جڑے ننگے بیٹھے نے. آ جڑے ننگے اپنیاں بیویاں نو اپنیاں بیٹیاں نو اپنیاں باجیاں نو ننگے پیر دے سامنے نچاؤن ڈے نے اور او دیدار کراؤن ڈے نے معاذ اللہ شرمگاہ دا. استغفر اللہ. اے چنگے نے آ برے نے. دوستو جے تے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نالوں مکے دے ابو جال کمپنی چنگی سی نا تے اج اے ہو جائے تواڈے نالوں بھی پھر چنگے نے. تے جے او بکواس سی تے اللہ دے فضل دے نال انشاءاللہ یہ بھی بکواس ہے. جم کے رہو ڈٹ کے رہو جناب اللہ سبحانہ و تعالی دے سچے دین دے اوپر کامل یقین اور ایمان رکھو. انشاءاللہ تسی اٹھو گے تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چنڈے دے تلے کھڑے ہو گے. آپ دی ہتھوں آب کوثر پیو گے. آپ تہاڈی شفاعت کرن گے. آپ نے فرمایا میں انشاءاللہ قیامت دن سفارش کرانگا اور ہر بندے نو میری سفارش دا فائدہ ہوئے گا. من مات لا یشرک باللہ شیئا. جڑا اللہ دی توحید تے اور او دے قرآن و حدیث تے ایمان رکھ کے دنیا چھڈ کے گیا اللہ انہوں میرے نال جنت دے وچ بھیجن گے. انہاں دیاں اوتھے نہیں منیاں جانیاں وے 5 نعرہ 5 سوا لاکھ نعرہ وادری تے چل بھی ہے واہ نعرے مارن والے نے انہاں نو بخش دیو. نہیں اوتھے چلے گی تو صرف اللہ دی قسم ہے سکہ چلے گا رب دے قرآن دا یا محمد رسول اللہ دے فرمان دا. جدے کول اے نوٹ ہون گے سکہ ہوئے گا او دی مغفرت اور بخشش یقینی ہوئے گی بتوفیق اللہ الرحمن. جنہ دے کول اے نہ ہویا نا اور رول گیا تے مر گیا تے ذلیل ہو گیا انشاءاللہ الرحمن. اللہ پاک دے کولو دعائے اللہ سنو سچا دین تے غیرت تے ایمان والا دین نصیب فرمائے. وآخر دعوانا الحمد